حتی تسکنہو ارزق طوعا وتمتعہ فیہا طویلا یا کاشف الکربی وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کروب المومنین بحق اخیق الحسین یا ابل فضل العباس علیہ السلام رضیلو کا ہے سو متجاہت رکابی وزیفو کا ہے سو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک و جدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم قرآن درون آل ایمان والے انو درود پڑھندہ حکم ہے ایمان والے صلوات مریض مومنین دی صحت اموات دی مغفرت شہداء دی بلندی درجات حاضرین بانیان منتظمین معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر باب الحوائج خانوادہ تے اچھی صلوات پڑھو اللہم صلی علی محمد حضرت ولی اللہ صلی اللہ علیہ وسلم بقیت اللہ العظم شہنشاہ معظم وارث پاک دی سلامتی خوشنودی اور ظہور پاک کی تاجیل دی خاطر بھی تمام شیعہ اپنے تے اوجب سمجھو زبان معطر کرو صلوات باوازے اللہم صلی اللہ علیہ وسلم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی کلامہ المجید لا یکلف اللہ نفسا الا وسعہا صلوات باوازے اللہم صلی علی محمد وآل محمد میرے وطن میرے علاقے دے عزت معاب سادات غیر سادات بادشاہ حضرت امام حسین علیہ السلام دے آخری سجدے دا صدقات اس شرفا دا شیعہ سنی ازاداران دا ذکر پاک دی پرز روحانیت مجلس عزائج تشریف لے آیا بانیان مجلس پاک سادات ازام دا ذکر پاک دا اہتمام صبح تو ہن تک ہن تو شام تک خطبہ دے خطابات حقیر دے عجم و سخن علی بارگاہ وچ قبول اور منظور پورے دن دی تمام عبادت دا ثواب جن مرحوم و مغفور سیدزادے دے بلندی درجات واسطے مجلس عزا ہے مالکنا دے نام اعمالی درج حال علیین اچ بلند مقام عطا فرما الہی آمین ہر مریض نو مالک صحت کاملہ عطا فرما ہر پریشان دیاں پریشانیاں امام حسین علیہ السلام دے آخری سجدے دا صدقہ دور فرما موت تو پہلے ہر عزادار نو بیت اللہ دا حج کربلا مولا دی زیارت نصیب الہی آمین اچھی آمین آکھنا موت آ جائے مگر علی ولی اللہ پڑھن والے دا ہاتھ کسے کمینے دا محتاج نہیں بحق معصومین حضرت ولی اللہ صلی اللہ علیہ وسلم دے ظہور پاک تاجیل فرما بحق معصومین مزید اچھی آمین آکھنا بوقت ظہور اسا سارے گناہگارانو معافی دے کے ناصرین حجت شمار فرما الہی آمین مالک دے ظہور تک سادات دے خاندان نو آباد و شاد فرما بعد ظہور ولی الامر علیہ السلام دے قدمج مالک شہادت نصیب فرما الہی آمین قبولیت عدیہ دا عمل ہے حجت خدا دی حدیث پاک ہے قبولیت گے پردہ چاچو پردہ ہٹدا نہیں جب تک دعا کرن والا اپنی دعا دے بعد محمد و اہل بیت محمد تے درود نہ بھیجے قبولیت دی خاطر اونچی صلوات صلی اللہ محمد وآل محمد سرنامہ کلام تے کلام توحید چوں یعنی قرآن مجید چوں طویل ترین سورہ دی ایک بڑی مختصر جی آیت تا ایک حصہ میں تلاوت کیتا ہے چاچا جی مجلس پڑھنا اللہ عالم و ذاکر و خطیب شاعر مجھ حقیر جیسا کوئی فقط مولا دا نام لیوا عنوان مجلس دو ہی ہوندے نے یا اللہ دا قرآن ہے یا معصومین دا فرمان اور شیعہ سنی آباب شیعہ مذہب دی حقیقت ہی ہے اصل تصویر ہی یا ہے اللہ دے قرآن اچ یا ہے معصومین دے فرمان اللہ دے قرآن دی روح نال فضائل اور مصائب دی ڈیوٹی میں جناب دی سماعتاں دے حوالے اللہ اپنی کلام مقدس اچ آگاہ پہ کر دن کہ میں کسے بھی نفس نوں کسے بھی زیر ہوں اتنی تکلیف نہیں دیندا جتنی اس اچ برداشت دی وسعت نہ ہوئے
بسم اللہ سیدزادہ یعنی سراکے دے احباب بسم اللہ کر آیت دا فقط ترجمہ عمل صاحب پڑھ کے تے سیدزادہ پتہ لگ گیا جو اللہ تکلیف ہر کسے نے دینی مکلف ہر کوئی ہوئے گا مگر عادل حقیقی دا مرشد پیمانہ عادل بھی نال ہے وہ فرما رہے ہیں تکلیف اتنی جتنی اگلا برداشت کر سکے یہ دے متصل حجت خدا دی بڑی پیاری حدیث پاک ہے ولی الامر علیہ السلام دا پاک بابا یارویں امام فرما رہے ہیں معصوم تے درود بھیج دے اللہم صلی علی محمد وآلہ مولا پہ فرمائے دے نہ دنیا دار الابتلا مومن واسطے یہ دنیا پھلان دی سیج نہیں معصوم پہ فرمائے دے یہ امتحان دا گھر ہے بسم اللہ کرنا چونکہ بزرگ سید دی برسی دی مجلس ہے میں اسے حوالے نال تھوڑی گفتگو مشکل سمجھ کے ضرور مگر واجب سمجھ کے حوالے بھی اگر مومن ہر حال اچ ازمایا ویندے ایک اور حدیث پڑھی ہے مالک فرما رہے ہیں کوئی 40 دن ایسا نہیں جس دے اندر حقیقی مومن نو تکلیف دے کے اللہ ازماوے نہیں بڑی مہربانی 40 دن نہ گزر سن مومن کسی نہ کسی ابتلاء چاہوے سی اور تکلیف جیڑا جتنا شکر کرے سی جتنا صبر کرے سی اتنا اللہ دے نزدیک مقام بلند سی اب تکلیف شکر اور صبر دو شکر اور صبر دو مختلف چیزاں شکر نعمت تے ہے صبر دکھ تے ہے تے میں کہ اللہ آزمائندہ پہ تے بندہ دو میں کم کرے صبر بھی تے شکر بھی اب میرا علاقہ دور تو نہیں آیا وطن ہے سارے میرے بزرگ بیٹھو میرے تے چاچا جی سوال کرو بھئی اللہ پہ کریں دے مکلف آج روح قرآن تو کھلوتا دیں وہ بندہ شکر کرے ساڑھے کو لے غلط عام ساڑھی ذاتی توضیح المسائل ہوں دی ڈیرے آلی موندیج موڑتے سجے کھبے کہیں عبادی چاچا کہیں موزیج سیدزادہ ایک گرد ایک بندہ بیمار ہو گیا او دی دوائی جھنگوں لے آئے دوجہ دی تکلیف ود گئی سیدزادہ اس نے لاہور لے جانا پیا کوئی فصل دا نقصان کوئی سواری دا حادثہ کوئی بھائی جان 2-4 تکلیفاں جے اکٹھیاں آئیاں نا اساں ود وکھرے بہ گئے تے اساں کہ بھائی ہوری کسے پکڑے چن آدھے ہیں نا جی ایک دی دوائی لے آن دین ایک نو ڈاکٹر تے لے آن دین وہ دوجے نو انہوں لے کے ہٹ دین تا کدی فصلان دا نقصان ہوئے پہ کدی فلڈ نال زمین ڈٹھی پئی ہے کدی کوئی کسے پکڑے چھ اے ہے ساڈا نظریہ معصوم فرمائیں دین پکڑے چو نہیں جدا نقصان ہوندا ہے پکڑے چو ہے جنوں کچھ نہیں ہوندا بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی یا علی علیہ السلام بڑی مہربان اللہ اس تے ناراض کوئی نہیں جڑا تکلیف ہے اللہ اس تے ناراض ہے جنہوں کچھ جی نہیں ہویا فطرتاً مرشد زادہ بندہ جنگوں منجے نا لاہور فرض کرو دوائی لین گئے ہیں آج تے اگاں گئے ہیں تے ڈاکٹر آکھے بھی 4 پوائنٹ ٹیسٹ سے کراؤ اللہ سارے انہوں محفوظ رکھے ہون تو ساں ایک رات دے قیام دی دیونی ہے تکلیف بندہ لبی ہے جڑا رات ہی رہا وے تو ساں بزرگاں نو انہاں مثالان دی ضرورت نہیں ہوندی اے حسینیہ یونیورسٹی دی نرسری کلاس چھوٹے بچے نوجوان ازاداری دا مستقبل انہاں تے چاچا دی بات واضح کریے تو آڑے کو دعا لے لے بھی سیدزادہ بندہ لبسائیں بھئی جھانگ دے وسیب دا کیڑا بندہ جی دا لاہور گھر رہے جیدے نال اتنا تعلق ہوئے بھئی او من رات رہائے بھی صحیح ٹائم تے کھانا بھی دے وے ایک رات دے کھانے تے قیام دی تکلیف ہی بندہ انہوں دیں دے جیدے نال کوئی تعلق ہوئے جیڑا کچھ نہ لگتا ہوئے اس دا تا بندہ لیندہ سلام ہی نہیں اللہ بھی انہوں ازمائندہ ہے جیدے نال پیار ہوئے
بیماری آ جائے نا علاج کرنا سنت ہے، دعا منگن دا حکم ہے، دوا بھی لو دعا بھی کرو. نالی جس بادشاہ نے مذہب جعفریہ نو نشر کیتا ہے وہ چھواں امام پہ فرمائندے دنیا لے یاد رکھنا اگر مومن نو پتہ لگ ونجے نا بیماری دا اجر کتنا ہے وہ صحت دی دعا ہی نہ منگے. یا علی یہ بڑیاں تکلیفاں بیماریاں تو دور دی گل ہے نا. ایک دن دا ایک گھنٹے دا بخار اے موسم بدلیا تے بندے نو قبلہ بخار ہو گیا. معصوم فرما رہے ہیں اللہ دی نعمت ہے تھوڑی دیر دے 1 ساتھ دے بخار دا اثر بندے دے بدن 40 دن رہندا ہے تے 40 دن نو دے گناہ معاف ہوندے رہندے. اور رسول کافی 3 دن پہلے بھائی جان چاہ جی میں رسول کافی چ روایت پڑھی بھی ایک رات بندے نو سر ہی درد ہو پوے نا مومن ہوئے ایک رات دے سارے چو جائے درد. معصوم فرما رہے ہیں ایک رات دے سار درد نال مومن دی پچھلی زندگی دے گناہ معاف ہوئے. کیوں تکلیف ہے تے او پیادے تکلیف ہور کوئی نہیں دیندا. تے اگلی گل میں دسی ازمائندہ کہنے پیارے بہت پیارا جی ایک نتیجہ دے ماں پھر میں جڑا تھوڑا جہا ماحول ڈسٹرب ہوئی انہوں فٹ کریے بالکل جڑے اذان منتشران انہوں نے ذکر والے پاسے مجتمع کریے جی بخیر ہون تو اڈی کسر کٹ دیں جتنا تو سنو اتنا پڑھیے آئے جو مولا دا ذکر کرنا ہے. میں بسم اللہ کرا ہاں 1 گھنٹہ مگر او سرکار دے منہ چو نکلے آئی کربلا اکٹھیا سے چلم تے میں آکیا بھی میں پڑھنا 12 بجے تو انہوں اتھے میں نے آکیا میں پڑھا ایسا 3 بجے میرا ایک ذاتی کام آئی میں سرگو دے ہم یقین کرو فضول دی لیٹ ہوندے میں 3 تو پہلے آیا ہی نہیں. تے سید دا خون اصلی نسلی ہوئے جو آکھے ہو ویندہ ہے. بخاری سید انتقال دادے دے بوئے تے بے کے کیتیاں نے وہ تو پوری ہونی ہے. میں اپنی پوری کوشش دے باوجود گھنٹہ لیٹ ہو گیا تے ہن تسا جتنا سنو اتنا پڑھیے. وہ جڑی میں اگے مثال دیتی ہے وہ بندہ ٹر گیا لاہور دروازہ کھٹکھٹایا مثلا اس موضع دا بندہ ہی ہو گیا لاہور تو اپنے وطن دا بندہ لبیا تو دا بوا کھڑکایا تو وہ پیار نال ملیا آؤ جی بسم اللہ تیم مقامنی ہے تو میں نتیجہ دیونا ہے بچڑا چل دا تو بالکل ٹھیک پہ آئی ساؤنڈ اچھا چلو جی ڈبہ ادھر ایک سلوات پڑھ لو جی. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری آواز بلند صلوات اللہم صلی اللہ. ہاں بھائی سارے تک آواز پہنچ رہی ہے زندہ باد بے شمار اللہم صلی علی محمد وآلہ. ویسے سیٹنگ چاہجا والدات جائیں بھی چینج کرائیے کرائی ٹھیک ہے کہ جڑا اتھے ڈبا ہی پچھلے نو ذاکر دا پتہ کوئی نہیں پیا لگتا. لو جی ہن توجہ ہو گئی سارے ہیں تو سا دروازے تے دستک دیتی اس بندے دے چہرے تے میں نے ویکھیں بھائی او دے چہرے تے سید مسکراہٹ آئی او تو انہوں پیار نال ملے اس گھر بٹھایا کہ میں بھائی تو سا کے ہسپتال آئے ہم تے کل تائیں کم دیر ہو گئی. اس آکے اچھا ہو بسم اللہ گھر اپنا نہیں ہفتہ بو رات ان قیام کرایا کھانا دیتا صبح ناشتہ کرا کے اس آکے چل تم کیا لاہور جرل سے آ میں تنا اپنی گڈی تے ڈاکٹر تیں لے جا. توجہ رہے بھائی میں وقت گزارن واسطے گلاں کدی نہیں کیتیاں بڑا پیارا نتیجہ دے او تو اپنی سواری تے ہسپتال لے گیا ڈاکٹر نو فیس دیتی ٹیسٹ کروائے جیڑیاں دوائیاں لکھیاں او جے بچوں لے کے دیتیاں پھر اڈے تے جا کے بس وچ بہا کے جھانگ دا کرایہ دے کے سلام کر کے آکھیا بھائی کوئی اور حکم جاگنا بڑا بڑا نتیجہ سیداں دے حوالے کرن لگا. تساں آکھیا بھائی تیری بڑی مہربانی جو چاہیے وہ سب کچھ تیں کر دیتا ہے میں تنو زندگی باری یاد رکھساں
پھر وطن تے آ کے تسا آکھنے لاہور جڑا وطن دا فلانا بندہ رہندا ہے اس تو پیارا میں پورے لاہور وچ کوئی نہیں. کیوں بھائی میں گیا یار جو میں چاہیدا ہی نا وہ سارا کچھ دے کے تے وتا دا ہی کوئی اور حکم. 1400 سال ہو گئے شیعہ ممبر تو روز اسی یاد ہیں اللہ نو حسین تو ود کے پیارا کوئی نہیں. کتنے بندے ہاتھ بلند کر سکتے ہیں, کتنے پورا دن مجلس سن کے تھک گئے, نتیجہ میں دیواں تی عبادت تساں کرو. کیوں اللہ نو حسین تو ود کے انبیاء وچ بھی اور پیارا کوئی نہیں. اللہ امتحان نبیاں دے لے تے نبی یاد رہن میرا اللہ بس اسا تھک گئے. روح زمین تے ایک حسین ہے جے سب کچھ اللہ نو دے کے آکھے حال میں مزید کچھ اور بھی حکم تو میں حاضر. حیدری عالی جیو پہ لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین یا علی علیہ السلام. بڑی مہربانی, بہت شکریہ تواڈے بچڑے دی نسل آباد. انبیاء یا عملاً یا مرشدزادہ بول کے مولا عزتہ نصیب کرنے زبان نال کچھ نبی یاد رہن میرا اللہ تھک پہ. کچھ نبیاں دا عمل ایسا ہی کہ توحید نو ادراک ہو گیا کہ ہونے ناندے یہ حد آگی. اللہ امتحان مکائے. مثلا حضرت آدم علیہ السلام پہلے زمین تے بھیجے گئے, پہلا امتحان. حضرت حوا تو جدا کیتا 500 سال تک, 300 تو لے کے 500 سال تک رون دی روایت, رو رو کے تھک گئے. جدا کہ میرا اللہ میں تھک گیا. اللہ کے لا یکلف اللہ نفسا. آیت دا عنوان جنہاں مجلس پاک دا او بھائی جان اخیر تک یاد رہے. جتنی برداشت ہے اتنی میں اللہ تکلیف دے سے. آدم علیہ السلام نو قرآن آدھے اللہ سونے نا تو تعلیم کروائے. ان نامہ دی تعداد آئی 5. میں مفہوم آیت کھلا پڑھ دا, تفسیر کھلا پڑھ دا اپنی زبان ہے. وہ 5 نا اللہ کے نا 5 دا نا چاہندہ رہو تیرا ہجر جانے تے 5 جان. حضرت نوح علیہ السلام بالآخر تھک کے آکھے میرا اللہ ہون کشتی پار لا, تھک گیا. اللہ کے لا یکلف اللہ نفسا الا وسعہا. حضرت عیسیٰ, حضرت موسیٰ, حضرت یونس, حضرت یعقوب, حضرت ایوب, مشہور امتحان. اور پھر ایک ایک وکھری وکھری مجلس ہے. ایک ایک نبی دا ابتلا پڑھنا, ایک ایک گھنٹے دی الگ الگ مجلس. یونس مچھلی دے پیٹ 40 دن رہ کے آکھے میرا اللہ معافی منگدا میں تھک گیا. اللہ آکھے چل امتحان ختم. حضرت ایوب نبی پورے علاقے دے مالک, باغ سڑ گئے, زمینہ بنجر ہو گئیاں. نبی دی بیوی جس شہر دی مالکائی اس شہر دے لوگاں دے گھر کم کرن لگ گئی. مصائب ابتلا ہے اللہ دا. نبی یاد رہے میرا اللہ تیری مہربانی, شکر ہے تے میں نظم آ جائے. پہلے شکر کیتا جو میں نظم آ جائے, پھر جتنی تکلیف دے صبر ہے. شکر تے صبر دے پرچے حل کر کے بندے بلند ہوندے. لیکن شکر اور صبر دے پرچے چ ہر کسی دی حد آئی. بات چکے مصائب دی میں نہیں پڑھتا. حضرت ایوب بالآخر ایک ایسی مرض ظاہراً مبتلا ہو گئے جو لوگاں نبی دی بیوی نو قبلہ گھر وچ کم دیونا ہی چھڑ دیتا. پتراں نو بھی مر گئے. نبی پھر بھی آکھے شکر تو راضی رہے میں راضی. بالآخر ایک ایسا امتحان آیا جو نبی آکھے میرا اللہ بس. وہ جدا بنی اسرائیل دے لوگاں نبی دی بیوی نو آکھے سر دے سنہری وال وکھا. نبی آکھے ہن میری حد. اللہ آکھے ختم. یہ نو نبی جی نہ بول کے آکھے بس. پھر اللہ کے امتحان مک گیا. اللہ دے ایک نبی ہیں بڑے پیارے ہیں جنہ دا نام ہے حضرت ابراہیم علیہ السلام. قبلہ پوری توجہ. صفحے انبیاء 1,24,000 مشہور ہیں نبی ہیں 1,24,000. انہاں حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے خلیل بنایا. خلیل دا معنی ہے شاباش. یہ معنی یاد رکھنا تے نتیجہ پھر اگلی رکعت مصائب والی شروع کریں. اب جتنا پیار ہے ازمائش اتنی ہونی ہے. پیمانہ ہے نا اللہ دا. کوئی جتنا پیار ہے تو یاد رکھیا ہے جنہوں کچھ نہ ہوئے اللہ تو معافی بھی منگے. جیڑا ازمایا جائے وہ ابراہیم بن دے.
تے جنوں اللہ بھلا چھوڑے یا وہ فرعون بن ویندا ہے یا نمرود بن ویندا ہے. حسن شاہ جی میرا دل میں ایک مثال دیتی جاؤں, ایک چھوٹا جہا واقعہ تھا ہی پڑھی جاواں بھئی بیٹے پوری توجہ, بزرگاں دی دعا. اللہ دے پاک نبی دا دور, ختم المرسلین رحمت للعالمین دا زمانہ. مدینے دے جوار ایک صحابی آکھیا جی بسم اللہ اج کچھ صحابی لے آؤ, کلمہ پڑھدا ہے تواڈا نواں نواں تے میرے گھر کھانا کھاؤ, میں تواڈے دین تے آیا, مہربانی کرو میرے گھر کھانا کھاؤ. کچھ عرصہ گزرے, نبی صحابیاں لے کے ٹر گئے. اچھا ساڈی ثقافت وچ گل سمجھ سوکھی آسی. اس گھر دے ایک مہمان خانہ, ایک وڈا جہا حجرا کمرہ ہی, اس جو سب نو بہا دیتا. آپ وہ گھروں مثلا برتن چاون گیا, پانی لین گیا, جو بھی گیا, وہ گھر دی حویلی چ گیا تے دیوار چ بنے ہوئے جالا تے جالے چ بیٹھی آئی مرغی, ڈھیر ساری بلندی تے جالا ہی, او دے وچ مرغی بیٹھی ہے. مرغی دیتا انڈا, انڈا دے کے مرغی اٹھی, دا پیر لگا ڈھیر ساری بلندی تو انڈا ڈٹھا تے کچھ جی نہ ہویا. ہاں ہاں بالکل جی میں انڈا ڈٹھا بالکل ٹھیک رہے. اب ساری محفل نبی دی جتنے صحابی نال انہوں ویکھ دن, اتنا اچھا جال ہے, انڈا تو معمولی ٹھوکر نال ٹرٹ دے, یہ ڈٹھا ہے تے ٹرٹا کوئی. وہ اتنے تائیں میزبان آوڑے. اس نے کہا بھئی سارے بالکل حیران تے چپ بیٹھے ہو, خیر ہے. ایک صحابی بولے, انہوں نے کہا بھائی یہ ویکھے نا اتنی بلندی تے مرغی بیٹھی آئی, اس دا انڈا دے اپنے پیر نال ڈٹھا ہے تے ٹرٹا نہیں. وہ ہسیا, اس نے کہا یہ انڈا میرے تو کوئی شاید بھی کدی نہیں ٹرٹی. جیڑی نازک چیز ہوئے, جیڑی میرے نال منسلک ہوئے, وہ کدی نہیں ٹرٹی. نبی آکے اٹھو دے کرو کھانا نہیں کھانا, اس تے اللہ ناراض ہے. جنہوں کچھ نہ ہوندہ ہوئے وہ اللہ نو راضی کرن دی کوشش کرے. نبی فرما رہے ہیں کوئی نقصان نہ ہوئے نا بندہ. فرعون نام نہیں, فرعون ایک صفت ہے. وہ فرعون کیویں بنیا, نام اس دا عبد الملک یا لمک لکھے ہوئے. ہر مصر دے بادشاہ نو دور قدیم وچ فرعون سدیندے ہیں, فرعون مصر. اے فرعون پہلا فرعون کیویں بنیا. اس ایک دن اپنے ہواری بٹھائے تھے, بابا جی انشاءاللہ ہواری بھی بندے دے بچے ہوئے, سچ جھوٹ آکھن والے ہوئے. اس کو نال بحال ہے تو اس نے کہا کہ یار اج میں بڑے دنوں دے گل سوچ رہا, اے جڑے وچ وڈیرے بیٹھے ہو نا چٹیاں داڑیاں والے, میرے تو بہوں وڈے, اے تسی میں دسو ذرا کدی میں بیمار ہویا؟ انہاں کہا جی نہیں. کدی میں ٹھوکر لگی ہوئے, ٹھڈا آیا ہوئے, میں ڈٹھا ہوا؟ کوئی نہ. اے میرے محلے چ کدی کوئی نقصان ہوئے ہوئے, کوئی برتن ٹوٹا ہوئے, کدی میرا گھوڑا مر گیا ہوئے, کدی میرا باغ جل گیا ہوئے؟ انہاں کہا جی کوئی نہ. کہ تمہیں روٹی کون دیندا ہے؟ انہاں کہا جی تسی. تمہیں زندگی کہیں دیتی ہوئی ہے؟ انہاں کہا جی تساں. اچھا میں جس ویلے چاہواں میں تمہیں مار نہیں سکتا؟ انہاں کہا جی بالکل جی جناب دی اپنی مرضی ہے, جب تک چاہو سانو زندہ رکھو, جدہ تہاڈا دل کرے سانو مار جو. اس آکھیا وات میرا نقصان نہیں ہوندا, میں بخار نہیں ہوندا, میں تانوں روٹی بھی دینا, میری مرضی نال تسی جیندے ہی ہو, اللہ میں نہیں. وہ جڑے نال ودے انہوں نے آکھیا جی تواڈے ڈر تو نہ سے بلندے, اسی تک کداں دا من نہیں ودے. ہاں میں جگت نہیں ماری, میں مذاق نہیں کیتا, میں تانوں سمجھاون دی کوشش کیتی ہے بجے نوں کچھ نہ ہوئے وہ فرعون بن ویندا ہے. چلو 5 بزرگ تائید کرو تو ایک ساڈے کولوں بزرگ آتے ہوندے ہیں, میرے بزرگاں دا جملہ ہے وہ آتے ہوندے ہیں اللہ بندے نو یاد ہی 2 ویلے آندا ہے, یا بھوک لے تے یا دکھ لے. جلے کچھ نہ لبدا پے ہوئے تو لے بندہ مسیت بھجدا ہے, نمازاں پڑھاں, نوکری لگ ونجے, کاروبار چل پوے, تے یا بیمار ہو پوے تو تاکسی میرا اللہ صحت دے. خیر میاں روے تو بڑے گھٹ بندے جنہاں اللہ یاد آندے, ناراض ہو گئے. ابتلا قرآن جو آکھے ہر کہنو ازمائنا, ازمائش دی وجہ ہی ہوئے جو میں اپنی مخلوق نو انجے یاد رواں جی میں انہاں نو یاد رکھے ہے. بھئی تقریر خشک تو نہیں ہوگی, ان ہماک دس دے جو بات وصول ہو رہی. چاہتا جی نتیجہ السفر, حضرت ابراہیم علیہ السلام
پیارن خلیلن. اب جتنا پیار ہے اللہ اتنا ازمائشی. پہلی ازمائش پورے 99 سال زندگی دے گزر گئے تے نبی نو اللہ پتر نہیں دیتا. کدی عزیزہ موبائل بند کر کے اجتلا کرو نظر تسی دو میں بھائی جان تسی انہوں تو لائیو بھی چل دی پئی ہے میں بھی رات ویکھی ویڈیو ہی بن دی پئی تو تسا تو ماشاءاللہ پڑھے لکھے ہو یوٹیوب تو مجلس کڈ لے سو ذرا میرے نال تھوڑی تسا بھی بھائی ذرا کدی کدی مجلساں وچ کیمرہ مین نہیں زادار بن کے بوو کھول اور یہ تجربہ کر لے بھی جتنی دیر تسا ویڈیو بناونی ہے یا کسی نو ویڈیو کال تے مجلس سناونی ہے تہاڈی اپنی ادھی توجہ کوئی نہیں ہونی تے تواڈے اچھے کیمرے دی وجہ تو نال والے ڈسٹرب ناراض نہ ہو جاونا. اج میرے کول براہ راست سن لو میں جو سامنے کھنا اور اے حضرت امام حسین علیہ السلام دی عزاداری نعمت عظما ہے. اے ذکر اتھے ہونا ہی نہیں بندہ جتھوں دا ہوئے وہ دی پھوڑی اتھائیں وچ دیئے. حسین جنت دے سردارن ذکر جنت جو منائی عرشاں تے منائی تیری میری نجات دا ذریعہ بنا کے اللہ فرش تے نازل کی تو وہ وقت یاد کرو نا جدہ 2-3 مہینے ذکر نہیں ہو سکیا کتنے تڑپ آئی دل چ ہو سکتا ہے میں اپنے آپ نو شامل کر کے پیا آکھدا ساڈی ناقدری دی وجہ تو اللہ نعمت ساڈے کولو تھوڑی جئی دور کیتی ہوئے مت قدر کریں تے وات مجلساں شروع ہوئیں تے وات وہ فوٹو تے وہ کیمرہ میں نہیں نا آؤ ذرا ان سنو جی میں معصومین مجلس سن دل ناراض نہ ہو جاونا حقیقت ہے کسی بزرگ کول بھی ڈٹھن نے بھی چٹھی داڑی اللہ تے موبائل کڈی بیٹھ نہ بیٹھے موبائل تلے رکھو مجلس تے غور کرو بولنا ضروری نہیں داد دیونا ضروری نہیں ذکر نو سننا ضروری سنو وصول کرو جاؤ مالک آباد رکھے 99 سال زندگی تے گزر گئے تے اولاد نہ ہوئی نبی شکر بھی کیتا صبر بھی کیتا صبر اور شکر دی وجہ تم اللہ 99 سال دی عمر وچ انعام دیتا پتر دیتا نام اسماعیل نبی بھی معصوم بھی یہ اللہ دا انعام ہے نبی دے صبر دی وجہ تم وعدہ اولا شریک دا اجر آئی صبر دا پتر دیتا جڑا نبی بھی آئی جڑا معصوم بھی آئی جڑا زبی بھی آئی حضرت اسماعیل علیہ السلام دا لقب ہے زبی اللہ اور اللہ کیا تیرے صبر دی وجہ تو میں تن توفج پتر دیتا حضرت ابراہیم علیہ السلام دے 2 بیٹن ایک 99 سال دی عمر وچ ابراہیم علیہ السلام ایک 109 سال دی عمر وچ حضرت اسحاق علیہ السلام یہ نبی دے صبر دا اجر ہے بھائی جان جو اللہ دوویں پتر دیتے تے دوویں نبی بنائے پھر صرف انہاں دی نبوت تے مرشد گل نہیں مکی حضرت اسماعیل حضرت اسحاق تے گل نہیں مکی اللہ نسلاں چ نبوت رکھی بھائی کیا بات ہے وطن تواڈے سنن دی کیا بات اسماعیل دی نسل چکے اسماعیل زبی بنے آئی اسماعیل دا انعام وڈا ہی اللہ کے چل اس دے گردن تے آ گئی چھری انہوں میں انعام دورہ دینا دی نسل چ نبوت بھی ختم نبوت بھی اور امامت بھی یا علی علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام دی نسل چ ختم نبوت بھی امامت اور ختم امامت بھی اسحاق دی نسل صرف انبیاء بنی اسرائیل اچھا انہاں دوہاں دی نسل اللہ ایک ایک بی بی نو بطول بنایا ہے بات آ گئی تے میں کر کے جاواں اسحاق دی نسل بھی ایک بطول ہے سیدزادہ اسماعیل دی نسل بھی چاچا جی ایک بطول ہے مگر چونکہ اسماعیل دا انعام وڈائی اللہ دوہاں نسلاں دی ایک ایک بطول وچ فرق رکھے ہے جڑی اسماعیل دی نسل وچ بطول ہے انہوں سردار بنایا ہے ہاں سیدت النساء العالمین بنایا ہے او بھی بطول مگر بطول ہونے چی اللہ فرق رکھے ہے جیڑی اسماعیل اسحاق دی نسل جو بطول ہے او حضرت عیسیٰ دی ماں ہے شوہر کوئی نہیں بطول ہے جیڑی اسماعیل دی نسل چے او نبی دی دی ہے امام دا حرم ہے حسن تو قائم تک ساریاں دی ماں ہے کیا بات ہے بھائی جیڑی اس نسل چ ایک بطول ہے وہ بغیر شوہر دے بطول ہے بڑا نازک موضوع ہے تے تیزی نال گزر کے جا رہے ہیں جیڑی اس نسل چ بطول دا معنی ہوندا ہے
یار کتنے بندے قدر کرے سو بطول شریعت دی زبان چ اس بی بی نو آدن جنوں زندگی دا ہیک سا بھی مسلے تو روکیا نہ جا سکے. ہوئے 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 بغیر شوہر دے بطول آئیے دا علی شوہر حسنین پترین پھر بھی حسین دی اماں بطول ہے. بھائی کیا بات ہے. زندہ باد. اللہم صلی علی محمد والے. بڑی میں تو دوسرا جی ہو تو اڈے بچے بھئی آخر تک سارے احباب بات پہنچ گئی. اب اتنے جو انعام ہیں مرشدزادہ زوار جی اتنی ڈگریاں تو امتحان بھی ڈیر حسن. پرائمری دیئے تو سوکھا, میٹرک دی سند چاہی دیئے نسبتاً اوکھا, انٹر مزید مشکل, گریجویشن اس تو اوکھی, ماسٹر یعنی جیڈی وڈی ڈگری چاہی دی اتنا اوکھا امتحان ہے. جیویں جیویں ڈگریاں ود دیاں یا امتحان ود دے ہے. حضرت ابراہیم علیہ السلام دا پہلا پتر 99 سال دی عمرے تو بزرگ آتے ہوندے پچھلی حیاتی دی اولاد پچھلے پارے دی وائی ایک کائنات تو وقت پیاری ہوندی. چٹی داڑی 99 سال دی عمر اللہ دیتا پتر تے نبی ترائے دے ہڑے خواب بچ وے دن میں پتر ذبح کیتا ہے. اگلی ڈگری چاہی دی آئی. اچھا ذہن جو رکھنا اسماعیل دی نسل چاہی امامت بھی نبوت بھی اور ختم نبوت بھی. ترائے دے ہڑے خواب وکھن دے بعد پتر کو لا گئے. بیٹا میں خواب وکھے میں تو ان ذبح کیتا ہے. پتر بیس نہیں کی تھی بابا جی رکا کوئی نہیں آیا, جبرائیل کوئی نہیں آیا, وہی نازل کوئی نہیں ہوئی. انشاءاللہ اتنی لمبی مجلس دا میں نتیجہ سمجھا کے دے سکا. لا یکلف اللہ نفسا الا وسعہا ذہن چ رہے نتیجہ اتھے ہی آسی. حضرت اسماعیل نہیں آ گیا بھی انتظار کر لو جبرائیل نو آمن دے ہو نا. قرآن آدھے سیر جکا کر کے یا عبت فعل ما تؤمر. بابا تسی وہ کام کرو جی دا تو انو امرے. واہ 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 واہ. راضیاں بطن راضیاں علاقہ بسم اللہ کا. تسی وہ کام کرو جس دا تو انو امر ہے. یعنی دو نبیاں دی گفتگو ثابت کر رہی نبی دا خواب خواب نہیں. مہربانی امر توحید ہے. اب پیو پتر صلاح کی تھی تے گھر آ گئے. 3 چیزاں نبی اٹھا لیں, رسی, چھری, کپڑا. بیٹا چھری نبی کیوں چاہیے؟ جیتے رہو. توجہ چیک کرنی ہے بھی بچے دی توجہ ہٹی تو نہیں. نبی چاند دن چھری نال میں بچہ ذبح کر. رسی کیوں میں بننا ناستے. مہربانی کپڑا اکھاں تے پٹھی. اترائے چیزاں نبی چاہیے مگر ماں تو چھپا کے. ہاں ہاں کیا بات ہے. حضرت حاجرہ تم چھپا کے نالی حاجرہ نو حکم دیتا نے میرا پتر تیار کر. اللہ تو ان توڑے پتر نصیب کرے جیندے رمن. میں بسم اللہ کرا سرکارہ کے پتر فطرتن تسی مانو آکھو نا 5 سال دا بیٹا تیار کر. پہلا سوال اسی کدے لے ونجنا نے. خوشی ہے غمی ہے سیر کرے سو کیوں نال لے ون او دے مطابق ماں تیار کرے سی. اب نبی آکھے تیار کر ماں لباس تا بدلے تے فطری سوال کیتا ہے تیار تا میں کر دی پہیاں لے کی دے ونجنا ہے جیو پہ. اب نبی حضرت ابراہیم علیہ السلام نعوذ باللہ جیڑا 1 سیکنڈ دے 1000ویں حصے واسطے سوچے جو نبی دی زبان تو یاری ہونے والی گل ٹھیک نہیں. ساڈے مذہب تو ایمان تو ہی فادے نبی ان غلط بیان نہیں کر نہیں سکتے. فقہ جعفریہ دی روح نال جڑا اے سوچے بھی خدا نہ خواستہ نبی جھوٹ بولے او ایمان تو گیا. استغفر اللہ. تے جے نبی سدھی دسن بھی میں خواب ڈٹھا ہے تے میں ذبح کرن پیا میں نا ماں ونجن ہی نہیں دیون. جے زبردستی لے جاویں تو پھر اجر گھٹ دے. ہائے ہائے جاگنا کیا بات ہے. نبی دے جواب دی ماں لباس بدل کیا کہ میرا پتر کدے لے وے سو. نبی مسکرا کے آدن دوست کو ملانے.
शाबाश भाई, शाबाश भाई, शाबाश। क्या बात, क्या बात। सारे एक दफा ही कुरान पढ़ लो। या अली अलैहिस्सलातु दोस्त को मिला खलीलुल्लाह लका बिना अल्लाह का दोस्त 10 भी छोड़े है ते वाजे भी नहीं किया। मैं ले चलिया दोस्त को मिला। नबी लेके चल पे 3 मकामात थे। फिर वखरी घंटे दी मजलिस। 3 जगह ते इबलीस रस्ता रोकिया ते अज तक बंदा हज ते वने तो ना 3 जाई ते 7-7 वट्टे गिन के न मारे। अल्लाह हज कबूल नहीं करेंदा। यानी जेड़ा हुज्जत खुदा दा रस्ता रोके। क्या बात है, क्या बात है तुहाडे सामने। वो शैतान है अल्लाह उसते कयामत तक हर कलमा पढ़न वाले तू लानत करवेंदा रस। इबलीस लानती नु रस्ते चो हटा के नबी पहुंच गए मिनाए च। पुत्र दे हाथ पैर रस्सी नाल बन के बेटे नु लिटा के नबी अखां ते पट्टी बन के छुरी पुत्र दी गर्दन ते रख के छुरी ते इतना दबाव दिता इत्थे निशान बन गया। निशान तेज धार आले दा उदों बनसी जदों कुछ हिस्सा जिल्द दा कट लवे। भावें इंतहाई बारीक तरीन तय जिल्द दी भी कटीवे दा निशान बनदा है। निशान बनन दा मतलब है कुछ जिल्द कटी गई। अब थोड़ा जिहा दबाव होर पांदा है। छोटी उम्र दा बच्चा है, रग कटिंदी है, पुत्र जिब्बा है। थोड़ी जी जिल्द कट के छुरी रुक गई। मैं फिर अर्ज कर रहा थोड़ी जी जिल्द कट के छुरी हुज्जत खुदा दा हथ ते बेजान लो है। जुर्रत ही नहीं आज खुद रुक जाए किसे रुकवाई। सुभान अल्लाह मेहरबानी। इतनी तवील गुफ्तगू है मुसलसल अज़हान दे सफर नु सलाम है जी। खुद ब खुद किबला नहीं रुकी, रुकवावन वाले रुकवाई। अर्श ते निदाए तौहीद बुलंद हुई, कोई है जो मेरा मोहम्मद बचाए। अब फिर अजीजान तवज्जो, बुजुर्गान दी दुआ। छुरी किस दे गले थे? हजरत इस्माइल दे गले थे। अल्लाह की याद दिन केड़ा शिया है जिन्हों हदीस याद नहीं अल हुसैन मिन्नी व अना मिन अल हुसैन। ए थाई ते व अना मिन अल हुसैन। इससे इस्माइल दी नस्ल चों इनाम दी सूरत अल्लाह भेजना है मोहम्मद। अल्लाह कुल्ले शैन कदीर है ना, किसा किसी भी तरीके नाल भेज सकता है, मगर इस्माइल दा इनाम है। खत्म नबूवत इस्माइल दी नस्ल च आज छुरी चल दी है। इस्माइल जिब्बा है, नस्ल थाई रुक दिए। इस्माइल बचदा है तो मोहम्मद बचदा है। तांत नबी आखे व अना मिन अल हुसैन। अल्लाह के कौन बचाएगा मेरा मोहम्मद। आलम अरवाए जंबिया इकट्ठे, सालेहीन इकट्ठे, औलिया इकट्ठे, ता हद निगाह कतारा लग गई। अल्लाह के न कौन बचे सी मेरा मोहम्मद। इस्माइल बच्चे तो मोहम्मद बचदे। सोचिया हर किसी जो असी आखी हाजिर हैं। अल्लाह के कोई ना बोले, पहले सुन लो मेरे मोहम्मद बचावन ते खर्चा बहु सी। बड़ा खर्च है, बड़ी मेहरबानी। खामोशी छा गई रूहां ते। अल्लाह पहला खर्चा दसिया ते चुप नबी रोमन लग पे। जितने सैयदजादे बैठे हो माफ करना, उमती सईदा नू पीर मुकान देवना। उस वेले नबी रो पैन जद अल्लाह के पहला खर्चा है अखां दे सामने मां कतल हो सी। इतनी देर लगती है। पीर तकी शाह सरकार दी बरसी पीर तकी शाह होरां दी। अल्लाह मरहूम पीर सैयद तकी शाह साहब किबला दे दरजात मजीद बुलंद फरमा। इस घर नो, इस खानदान नो मालिक दे ज़हूर तक मालिक कायम फरमा। टोरावन वाले नु कदम कदम ते हुसैन दी अमाजरे अजीम अता फरमा। मैं मसाए विच दुआ दी इलाही में भला होवे तुहाडा। नबी चौपन ते हुसैन आखे मेरा अल्लाह मैं हाजिर।
حسین خرچہ صرف اتنا تو نہیں، اللہ میں نانا بڑا پیارا ہے، جنہوں نے میری وہ گل یاد ہے جو حسین سب تو پیارا ہے، وہ عبادت پوری کر لے سے اللہ جی حکم کرو میرا پاک نانا بچے، خرچہ جتنا آکھو میں کراں۔ اللہ کے پھر اگلا خرچے کچھ عرصے بعد کوفہ دی مسجد، علی جے بابے دا سر، ابن ملجم دی زہر آلود تلوار دی ضرب تے پردیس دی یتیمی، میں صدقے مالک یتیمی سے ہے ویسا میرا نانا بچا، انجی ذہن تیار کر دے آؤ، دور ہے منزل، لمبی مجلس پڑ گیا مگر حکم آئی چاندم نتیجہ دے کے جاواں، میرا اللہ یتیمی سے ہے ویسا میرا نانا بچا۔ حسین پھر مدینہ شہر امیر برادہ جنازہ تے 70 تیر، صدقے بھائی مالک میں حاضر، میریاں بہنہ تیر سے کیسے نہ میں صبر کرے سا، ہاں حسین دیگر لے وطن ہی چھوڑنے، مالک چھوڑ دے حسین کلا نہیں منجنا بہنہ نال، مالک لے ٹر سا مکے پہنچ کے واجب حج تو ایک دن پہلے ٹور پرنے تے حج نہیں پڑھنا، مالک میں عمرہ کر کے احرام کھول دے سا، میں واجب نہ پڑھ سا، میں ایک واجب چھوڑ کے قیامت تک تیرے گھر دا واجب حج بچائے سا، بھلا ہوئی بھائی تیری سمجھ نو سلام ہے، احرام تروڑنا ہور گالے، عمرہ کر کے احرام کھولنا ہور گالے، مالک واجب حج دا ایک دن راندہ سی، عمرہ کر کے احرام کھول دے سا، حرمت کعبہ ہی بچے سا، واجب حج ہی بچے سا، حسین 2 محرم کربلا پہنچنے، مالک پہنچ ویسا، اے ہونے سن دے پہ ہے، حسین 6 محرم اپنی ملکیت من تو خیمے پٹھنے، بادشاہ پٹ لے سا، حسین 72 گھنٹے تسارانے، لو جی ملک باو جی جتھے میں 70 آکھی میری مجلسوں پوری جدا کے نا 72 گھنٹے تسارانے، اس ویلے حسین آدن جڑا ماشکی ہے پابند چکرے سا، واہ بھائی واہ شاءاللہ توڑا بھلا ہوئے، میری 45-50 منٹ دی محنت دا نتیجہ وصول ہو گیا، جتنی دفعہ چاچا جتنی دفعہ حکم کرو میں اتنی دفعہ کھا، جیڑا ماشکی ہے جائیں پیمامنے اس تے پابندیاں چلے سا، میں ہی تسا میرا اصغر ہی تسا، میریاں دیاں ہی تسیاں، میریاں بہنہ ہی تسیاں، مالک ساڑھے چو کوئی پانی نہ منگسی، میں حسین پھر 72 گھنٹے دا تسا ہو کے پتران دے جنازے آپ جیسے ہیں، کیا روحانیت ہے بھائی کیا روحانیت، سوچیں دے نو جدا محرم نو امام حسین کلے جنازے کیوں چاہندے رہے، اللہ نال وعدہ ہے جی مالک میں جنازے کلے چیسا، حسین پھر 71 جنازہ چاہ کے خنجر تلے سجدہ، بادشاہ سجدہ انج دے ساں تیرا دشمن ابلیس منے سی، کون جی ہائے نہیں کر سکیا پوری مجلس، جائیں اس ویلے سجدے دا انکار کیتا ہی میں نے وکھیا باو جی میں نے وکس او بھی منے سی، تو سا مومن آئے تے پہلے روندے بیٹھے ہو بھائی جان، رومن دی آواز بلند ہوئی، نبیاں دیاں چیخاں بلند ہوئیاں، جدا اللہ کے گل سجدے تے نہیں مکدی بہن دا برکا، آفرین بھائی بلا ہونے، مہربانی تو اڈی مدد نال میرا بھی آنسو بڑی مہربانی، سجدے تے گل مکنی نہیں، بہن دا برکا، لفظ برکا آیا، شاءاللہ 70 میں سمجھائی ہو سی، شاءاللہ میں تو اڈے میار تے پہنچ، لفظ برکا آیا تے حسین انکار نہیں کیتا، سوچیا نہیں، جائیں برکا دیونا ہی نا وہ دی رضا مندی پوچھن واسطے، عالم ارواج بہن ال مڑن لگیں تے کانڈ پیچھے آواز آئیے چوپ نہ کریں نبی پہوے دنی، واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ، سجدے تائیں خرچہ توں کنے کربلا دی دیگر تو شام دا دربار جانے، جیو پہ الحمدللہ بن گئی کربلا،
یا سید اللہ جالی یا ولی الامر جی آکھاں جتنی دفعہ حسین سجدے تئی خرچہ اسے چی میں بھائی والو سا پھر تیرے سجدے دے بعد شام میں غریباں تو شرابی دا دربار جانے الحمدللہ سارے شامل ہو گئے میری مجلس تمام ہو گئی ہر بندے رولے دا نام ہے عبادت میثاق لکھی گیا بہن برا دستخط کر چھوڑے جنہوں نے مجلس دا عنوان یاد ہے اللہ کے جبرائیل جی مالک دنبا لے جا وہ دی گردن میرے اسماعیل دی گردن تے رکھ چھری چلے حیوان ذبح ہوئے نبی بچ جائے غیر محسوس طریقے نال چھری ہٹا کے اوکھی سترے جڑی میں آج شروع کیتی ہے تساں شریفان دے سامنے اسماعیل دی گردن تو ہٹا کے دمبے دی گردن تے جبرائیل چھری رکھی چھری چلی خون لڑیا بڑا تیزی نال نبی پٹی ہٹائی حیران رہ گئے ابراہیم جدہ ڈٹھا پتر جیندہ ہے حیوان ذبح ہے کتنا ایک رو سکتے ہو امتحان نہیں بالکل نہیں محبت تے مودت دا امتحان میں کہونا میں تو صرف خیرات ویکھنا چاہنا میں بھائی دے انتظار چاہیے اللہ زندگی دراز کرے بہت پیارے بھائی تشریف لے آؤ میں بسم اللہ نہ تشریف لے آندے میں مغرب تک کھڑائی بسم اللہ کرا ہون تشریف لے آئیں انتظار نہیں کریں دا اتھے دو بہن قریب تو جا کے کردہ صرف نتیجہ دیونا واجب حکم ہوئے تو میں گھنٹہ پڑھ چکا میں ممبر دے دے ماں نہ تو 5-7 منٹ بھائی دے ہوتے میں نتیجہ دے ماں سونا پہ روندے ہو 70 پی آدھا فوراں نبی 2 رکعت نماز پڑھی میرا اللہ میری قربانی قبول نہیں اتاں ساڑھے مذہب حکم پہلے قربانی کرو پھر 2 رکعت نماز پڑھو اللہ فرمایا قربانی قبول آئی مالک تے میرا پتر کیوں بچے ہے اللہ پہ آدن میں تکلیف اتنی دینا جتنی واہ بھائی واہ بھائی واہ اتنی مسلسل ایک بات نو یاد رکھنا کیا بات تکلیف اتنی جتنی برداشت مالک برداشت ہائی تمہیں اتھے چھری رکھی خالق فرمایا یاد کر جدوں خواب اچ کٹھائی تیری اکھاں تے پٹی آئی دیو پہ نہیں مالک فرمایا پھر توں آج ویکھ نہیں سگیا پتر دخون تے وفدائنا ہو بے ذبح نظیم اے سلسلہ ہی تھائیں روکے ذبح عظیم نو ایدہ فدیہ بنائے مالک کونوں سی ذبح عظیم فرمایا حسین بلا ہونے لفظ حسین آیا ابراہیم دے آنسو رڑے مالک کے ڈیا درد آلہ نام ہے میں سنے تے اکھی بس پئیاں کتھے قربانی دے سی فرمایا کربلا بابا جی حسین دے نا تے رومن علی کربلا دے نا تے تڑپ کے اللہ دے نبی آدن مالک وہ کربلا جتھوں میں روندہ ٹوریا واہ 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 آفرین مرحبا جرکم اللہ جی ابراہیم وہ دکھاں بری وادی کربلا مالک قربانی قدوں سی فرمایا تو ٹور ویسے آخری نبی شاہی کر ویسے یہ آخری نبی دی مہر دا سوار حسین سی 50 سال نبی نو گزر سے نکاح ہجری دا محرم کربلا دا جنگل تو جنت چو سے جدہ میں آنکھاں کربلا پہنچ پھر دیر بلا میں جی مالک ضرور تو خلیل ہیں فخر خلیل بن سی مالک میں نے انتظار رہا سی اپنا فخر ویکھڑ واسطے کون ہے جو میرا بھی ناز ہے وہ چھری دا نشان بنے ہویا ہی نبی پتر نو گھر لے گئے جڑا لباس ماں پوایا یہ بدرن لگی بھائی جانتے ماں ڈٹھا ہے چھری دا نشان پیر ہندیاں تنیاں کھو چھٹ گیاں ہاتھے جو منہ چوم کیا دی اسماعیل نشان کیسے اس ویلے صادق الواد پتر آکھے اماں بابے خواب ڈٹھائی میں نے ذبح کیتا نے اس خواب دی تعبیر ہے منا اور رسی نال ہتھ پیر بن کے بابے میری گردن تے چھری رکھی آئی بس کوئی شریف آئی جائے احسان کیتا تے میں نے بچا لیا ہائے کر سکو تترائے دے ہڑے ماں چھری دا نشان ویک کے رو کے آدھی شکر چلی نائی مرحبا مرحبا جرکم اللہ رماتا مالا ہاتھ مظلوم کربلا دی مزار پاک نال مسوندر جی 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 شکر چھری چل نائی گئی بلاوی پتر جی نہیں تریجے دے ہڑے ماں مر گئی عالم ارواح چو عالم اجسام اچ نبی آئے شائیاں کر کے ٹر گئے آخری نبی دا دور آیا نبی شائی کی تھی رسول دفن ہوئے حسین دا خرچہ شروع آیا کیا بات ہے بھائی سیدزادہ پھر بھی آدھا نبی دفن ہوئے اجے قبر دی مٹی دا رنگ نہیں بدلیا
جے لکھ دیتا اس خرچہ دے منا شروع کیتا ہے. پہلا خرچہ اکھاں دے سامنے ماں زخمی ہوئی حسین چپ. دوجا خرچہ جوان براواں دی قطار نال آئی تے بابے نو ضرب لگی حسین چپ. آدھر نانا بچاون دا خرچہ جو ہے امیر دے جنازے تیر لگے غازی نو تسلیاں دیتیاں بہناں نو آکھیا تیر کھڈو. امیر برا نو کفن دو پوائے جنازہ گھر آندا مگر چپ. چلو کتنا ایک مسائب پڑھ سکیندا ہے اشارے کریندا ونجاں تے نتیجے تے پہنچاں. دیگر لے بہناں روندیاں لے کے ٹر پئے. 5 شعبان مکے آئے 8 ذی الحج دی پیشی لے مکے چ ٹرے 2 محرم کربلا پہنچے 7 نو پانی بند ہویا. جس بندے سارا دن ہائے نہیں کیتی میری ذاکری بڑا ہی روئے. میں اپنی ذاکری واسطے آکھاں میں سیداں دا مجرم ہوا. اتنی ہائے اس لفظ تے کرنا جو نال اللہ مومن تیری ہائے تے گواہ بن بنجے جو علی اکبر دی ماں دی حسرت ہے. میں پھر پیادا 7 نو پانی بند ہویا 72 گھنٹے تسے رہے 10 محرم سوے پار تے سورج آئی تے نیزہ جھل کے اکبر لے پیا. یا حسین یا حسین یا حسین. بھائی جی او پہ جائیاں دے کاج نے میں بسم اللہ کراں جی آکھاں جی آکھاں. ہن نہ ضرورت نہیں نہ اتنا وقت رہا جو میں سارا مضمون پڑھا. اکبر لتھے تے حسین ٹر پے. ذہن وچ رہے فخر خلیل لا یکلف اللہ نفسا. میں صدقے ترائے انداز تو ان کتب وچ مل ویسن. پتر والے پاسے ونجن دے حسین دے ترائے جتنے تائیں علی اکبر لڑدے رہن حسین گھوڑے تو نہیں لت. جنگ کریں دے اکبر دا گھوڑا جیڑے ٹبے تے ونجیا نال والے ٹبے تے گھوڑا بجا کے پتر دا منہ ویکھیا. میں صدقے بھائی کرل میں ایک ہائے علی اکبر نو. کچھ دیر جو اکبر نظر نہیں آیا نا گھوڑا بجا کے دروازے تے اچھے ٹبے تے اسے. اکبر آکھے میں لاندا پیا کسے مجلس پھر پڑساں جو لتھا کی میں. آج اتنا بہوں اوکھا اکبر لتھے نہیں تو جتنا اوکھا لتھا اس تو ڈیر اوکھا حسین ٹرن. صاحب بہور الغمہ لکھے گھوڑا بجایا نے اکبر والے پاسے تسی تا سمجھے سو تو آٹی ثقافت ہے پر گھوڑے دا ٹرن دا سیندائی جو سوار دی دید مک گئی. بات گھوڑے تو لے پین پھر کبریت عمر فارسی زبان دی مقتل دی کتابیں انہاں لکھے حسین انج ٹرن جی میں بندہ اندھیرے چ قبرستان ہی ٹردا ہے. کدی اتھے جن دن کدی اتھے جن گجراں والے ضلع علی پور چٹھے میں 17 کی جو حسین بہوں دفعہ جھڑن. علامہ علی ناصر میرے بعد پڑھنا ہی انہاں سید میری کمیز نہ پلی انہاں کہ حسین دا ذاکر مصائب پڑھتا ہے بہوں وضاحت کیتی وہاں جھڑدا جو آئی حسین دا حوصلہ موک گئی آئی. حسین دے صبر دی حد کیا بات ہے بھائی جی مجلس جو ساری یاد نے حسین دے صبر دی حد آگی میں جواب پڑے آئی تے مجلس ایک نہیں اللہ جانے کتنی مکیاں میں کہ نہیں قبلہ آپ پہ نہ جھندا. حسین تے اکبر دے درمیان آئی شام دی لکھاں دی فوج ویکھن نن دیں دے جو اکبر کتھے جیندے کولو پوچھے آ کہیں میرا پتر ڈٹھا ہے کوئی نیزہ مرندہ ہا کوئی واہ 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 مرحبا کوئی تلوار اکبر دا صدقہ جیند مانو. بھائی بھلا انہیں مرشد راضی جی سیدزادے راضی ہو بس سلام کردہ. تیسرا انداز دونوں ہر مدہ خان سنائے منان روایت اور حقیقت پدر برناش پیزر بازو بازو اے بھی کمزور ہو کے نہیں ٹرے. کدی ممبر تو کسے سید پڑے آتا پڑ سی میں تو امتیاں اتنا اشارہ کرے نا جی 5 بندے سمجھ جاؤ بڑا ہے. بھائی جان انج بھی حسین نو پتر دے قاتل ٹورے ہیں. اوکھا پتر کو لوں آکے سار نب کے آدھے نکھی کھول بابا ملن آئی. اکبر دی آنکھ کھلی تے ہولے ہولے آدھے بابا گھوڑے تمہیں جھنیا مٹی تواڈے چہرے تے داڑھی چوم کے آدھے تیری جوانی دی قسم توں ایک واری جھنے اللہ جانے میں راج کتنی وار جھنیا جی میں سونا ساکر تائیں سارے رو بیٹھو انہیں حق علی اکبر بادشاہ پڑھن دا. میں قبلہ 2017 تائیں سیدزادہ علی اکبر بادشاہ دی شہادت صرف محرم وچ پڑھ دائی جو کہ میں 2009 وچ عشرہ پہ پڑھ دائی فیروزیاں 10 محرم نو پورا دن اٹھا امام بارگاہ دیاں دیواراں تے پتھر علی اکبر اس دے بعد میرے کو پڑھیندہ نہیں میں گھٹ محرم دلاوہ نہیں پڑھ دا. شام مجلس آئی علامہ ساجد تقوی دا گھر آئی تے میں آکھیا میں علی اکبر گھٹ پڑھ دا. انہوں میں نے کہا میں 36 سال ہو گئے
رسول دی دھی دے دروازے تھے میں حرم وچ بیٹھا میں سیدہ میں حلفن تے قسمن پیادا جے گھٹ پڑھنا ہے تے ڈھیر پڑھیا کر تے دو جوان سجے کھبے پہ ویدے انہوں نے واسطے میں 1 منٹ اور لے لے میں کہ کیوں کہ بلاؤنا میں نہ کیا میں نے اس بی بی دے حرم دی قسم ہے گل تفصیل نال میں دس نہیں سکتا اشارہ اتنا کریں نا اے جی دی قبر ہے نا ای دی حسرت ہے کوئی تو میرے اکبر نو روے یا حسین یا حسین میرا نہ رو سکو نا میرا بچہ سیر چکا رکھے شہزادے دے پاک مسائب دائیں بائیں نہ وکھیں مطلب تیری وجہ تو گئے اور دی ہنج رک جائے اکبر سینے تو ہاتھ کیوں نہ چاہندہ بابا صرف زخم نہیں سامان موجود ہے 10 منٹ دی سطر میں اور چھوڑی ویر نو ممبر پیا دینا اکبر ہاتھ چاہنا میں انہاں صبر مناواں بابا انہاں نو ہی مناونا ہے تے انہوں ہی مناونا ہے جاندی اکھی تے پٹی آئی اسماعیل تے ابراہیم نو ہی بلواؤ اسماعیل دی ماں بھی آوے حسین آکے میرا اللہ میرے پتر دکھا اسے جہندہ فدیہ پہ بڑھ دے آئے وہ ویکھن تا آوے حسین 2 نبی آکے اللہ سارے بھیجن حسین فرمایا اکبر ویکھن ٹبے تے سارے نبی آگئے بابا دادے اسماعیل تے ابراہیم نو آکھو اگے ودن اسماعیل دی ماں نو آکھو دروازے تے میری ماں دا حوصلہ بن ویکھے ابراہیم اسماعیل اگاں ودن تے اکبر ہاتھ چایا اتنا پڑی جاواں چاچا ماں پتر کوئی نہیں جایا جیڑا کسے ہاشمی نو سامنے آکے مارے جیڑی برچی پڑھنے لگی اکبر نو سامنے ہو نہیں میں باوضو ممبر تے ہاں میرا قرآن تے ہاتھے میں نہ کھنال پڑے لگی کانڈے چے کربلا نخلستان آئی تے حسین بن نمیر کتا اللہ اس تے لعنت کرے ایک ٹبے نال کھجوراں چ لکیا بیٹھائی تے محمد دی شبی جو کولوں گزرن نہ تیس ڈٹھی ہے سونی کانڈ اس بے حیا ایڈے زور دی برچی ماری ہے جیڑی لگی کانڈے چاہیے پھسی سینے چھے تے ساری روایت نہ پڑھا قبلہ بھی تشریف فرمائے نے اتنا پڑی جاما صرف ماری نے سے نیزے تے اکبر دا وزن کیتا ہے اے وزن پیا کردائی تے برچی رہ گئی دستہ ترٹ گیا اکبر جھنے ہوئے ان حسین آکے اکبر ہاتھ جو چاہیے میں اندس ہے نا زیادہ تکلیف بابا تو سنبر چھکڑ دو میری نیب ویسی اے حالت میدان دی دروازے تے فضا نو پردہ بنائی کھلی ہے بھائی جان میں امام بارگاہ کاربلا بن دے ڈٹھن جڑی 70 پیادہ فضا نو پردہ بنا کے کسے ویلے 18 سال برکیاں چ پالنا لی فضا دی کانڈ تو متھا چاہ کے وے دیا جاندہ ایڈا سونا مری گیا ہے وہ آپ جیندہ ہے تو اکبر سینے تو ہاتھ جائے تے حسین برچی دیاں پھسی ہویاں نوکاں پسلی چ ڈٹھیاں ادوں فضا دی کانڈ تو آلیا متھا چاہے تے جلدی ماں پیچھے لوگ کیا دی اماں اکبر کول بڈڑا کون آیا بیٹھا ہے یا حسین یا حسین یا حسین اے چٹے والا اللہ کیا بات ہے بھائی اے چٹے سارا اللہ کون ہے بھلا انہیں بھائی ہون سلام بھی کردہ حسین پہلی دفعہ اس انداز نال ہاتھ رکھے چھاتی تے باو جی دوجہ پایا نے برچی ہے برچی نہیں ہلی پورا اکبر دا بدن ہلیا ہے شہزادے فرمایا بابا ناراض نہ ہویا ہے میں نہیں پیا ہلدہ زمین پہ کب دیئے دوجہ حلاوے تے ابراہیم کانڈ کر کیا دے میرا اللہ من گیا میں ہو رہا حسین ہو رہے ساڑی حد آ گئی حسین دے صبران دی حد واہ واہ اے دے صبران دی حد کوئی نہیں جدہ نبیاں منے ان اکبرہ دن بابا نبی تا من گئے تے ایک ہاتھ نال برچی نہیں نکلنی اتنی ترائے نوکاں گئیں پاس دو ہاتھاں دا زور لاؤ ہون ایک لمحہ میں نے کھوتے ایک وین کرا اس انداز نال پتر تے حسین رکھے زامن دو میں ہاتھ بابا جی برچی چپا کے بسم اللہ و باللہ علاؤ ملت رسول اللہ برچی نہیں جگر نہ آلایا عرشال ودا گیا دن دین بچدا ہوئے تو ایڈے سونے نو میں روندہ ہی نہیں اتنی گال کر کے حسین پتر نو کانڈ کی تھی تریجے قدم تے جبریل پیر چمکیا دے اللہ آدھا پہ میرا عرش ترٹ ویسی زمین پھٹ ویسی میں نے دیتا ہی تا شہید سمجھ کے رو پچھا والا مرحبا ہون حق ادا کی تے جمیں علی اکبر نو رویندہ ہے حسین پچھا ولین میں نے ویکھیں بھائی حسین ولین نہیں پچھا تو میں نے ویکھیں ازادارن تے سنن پہ آندین پچھا ولین اکبر اللہ کے رو اتھے نہیں روندہ ہون میں صبر ودھینا میں تن چیندہ
آگے تکی بے جد ماضی قریبے ٹور گیا ایران دا عالمائی او پڑھ دے پیان قوم بی بی دے حرم حسین پہلے پتر انچائے جو میں شام غریبہ آلیہ سجاد جایا آشیہ سنیو سیدان دے گھروں رومن دی آواز کیوں پیان دی آج تائیں یہ کیوں بیٹھے رون دیں جے ماتم کر سکو تے اس تو بڑا مسائب کو نہیں قداں سنے ہی جو کہیں جنازہ چاہیا ہوئے تے جنازہ چاہمنا لے نو کہیں ماریا ہوئے واہ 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 تسا میں نے ایک سو یا تو انہوں نے آپ پتا ہوئے میں اکبر دا مسائب پیا پڑھ دا انہوں نے نہیں پتا تو اپنی عبادت خراب نہ کرے باو جی میں نے بھی کیا تسا اشارے نہ کرو تسا میں نے ویکھو تے میں ستا رکھا پچھا والا ہے زمین تے پتر سما کے جھکی جا تے ٹبے نال بے کے تیران تے پتھران تو بچا وناستے حسین جہان اللہ ہے ایک برچی نائی 1000 زخم آئی جڑا بات لگی ہوئی مٹی نائی ساندہ بھائی جان اس 1000 زخم سوکھے ڈٹھے خون جو لڑ دینا حسین رون دے لے اکبر میری مدد کر بابا کی میں فرمایا میرے گلے چپائی پا اکبر گلے چپائی پائی ذرا منظر بناؤ دیگر دویلے سادات دی حویلی گریہ بلندے اوکھی دعا ذہنے سے رکھو اتھے سارے انشاءاللہ کسے دے جوان نمبر داڑی تے حسین دا موئے ایک ہاتھ تھے بابا جی کمر تلے دو جا سینے والے زخم تے ہولے ہولے آدن چوپ نہ کریں اکبر کناتا تائیں میرے نال بول دا ہوئے اکبر خیمے تائیں میرے نال گلہ کریں دا ہوئے اکبر جتنے تائیں خیمے نہ پہنچا میرے گل چوبائی نہ کڑے اکبر اکھیں باندھ نہ کریں چاند قدم بعد آدن اکبر میں بہن نال وعدہ کر رہا میں جیندہ لیا سا بہن دے وعدے دا نام آئے اکبر آدھے اپنا اپنا مقدر ہے وعدہ تو سامی کر رہے وعدہ میں یا حسین یا حسین یا حسین تواڈی سامنے کھلی وے دیئے میری مدینے رہا بیٹھی وے دیئے اجے بھی بزرگ جان دیں اجے بھی 20-25 منٹ دا مضمون باقی تھائیں پیا چھوڑے نا ہکو وین کرے نا چاند قدم کنات دا فاصلہ بابا جی راندہ میں صدقے کچھ قدم میں نے لکھیا ہے کچھ قدم کنات ران دی انشاءاللہ سمجھا لیا ہوئے چاچا ولی داد میں اے ساری تھوں لمن لگی ہے اکھا اکبر دیاں بند ہوئیاں گلے چوبائیں کھولیاں جتنا ترکھا ٹور سکدیاں ٹور کے مٹی تے محمد دی شبیہ سما کے آباد اشارے نالا دن جنہ ملنے جیندے آئیو اکبر لوں جلدی دیر نہ لاؤ او میرا نہیں بچدا مٹی تے بے کے لتھے برگ جیڑا تو اڈے غلط ہاتھ آنکھ چاہی شمر دی نسل انہاں دے حصے دا ایک بین پڑا دعا منگی کرو شالا بین نو کوئی نہ دسے تیرا بھرا قتل ہو گیا کیوں چاچا جی میرا انہاں تے تواڈے ذریعے بابا جی سید زادہ ایک سوال ہے کداں کہیں بین وین یاد کیتے جو بھرا مویا تا میں انجرو سا اللہ مان بھائی بڑائی نہیں کربلا جی میں پیا بینن تا صرف بھرا دیاں خوشیاں جی کداں کہیں بین وین پکایو میں نے بھرا مرسی میں انجرو سا بہنہ صرف بھرا ناراض ہی ہوئے صرف زندگی دیاں دعائیں منگ دیاں بہن نو پتہ لگ گئے جو بھرا نو نیزہ کھا گیا آکے جان پئی تے سینہ چوم چوم کیا دیئے ایک وار توں اکھیاں بھال وے آج سینے تے ہوئے او کار مین دے نلکائی گال وے ماتم سونا لگ دائے کرامین جی میں بہن رنی ہے آدھی دل سکھ دائے ہوئی رنوے تمہیں سہرا پائیں لب دے پاسے سونی جلے ہوندی سورا بہن ویلا تیرے حصے دی بہن رہوے دی